الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا ومولانا محمدا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى
آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی سب تو اونچی شان والا آ گیا سب تو اونچی شان والا آ گیا اونچ رتبے پان والا آ گیا اونچ رتبے پان والا آ گیا سب تو اونچی سب تو اونچی شان والا آ گیا سب تو اونچی شان والا آ گیا اونچ رتبے پان والا آ گیا اونچ رتبے پان والا آ گیا سب تو اونچی شان والا آ گیا آسیو شکر دے کلمے پڑھو آسیو شکر دے سجدے کرو او تینوں بخشان والا آ گیا او سانو بخشان والا آ گیا اونچ رتبے پان والا آ گیا اونچ رتبے پان والا آ گیا سب تو اونچی شان والا آ گیا سب تو اونچی شان والا آ گیا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم فخر بنی آدم پیکر لطف و کرم بادشاہ نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم
شہر یار ارم شاہ والا حشم عارف کیف و کم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد ہجری 1435 دے ماہ نور شہر سرور ربیع الاول شریف دی اج 8 تاریخ اور دوسرا جمعۃ المبارک جدیاں بابرکت کڑیاں پر کیف لمحات ساڈے شامل حال نے اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا وے پروردگار عالم ساڈی اس حاضری نو قبول منظور فرمائے اور قرآن و حدیث دی روشنی دے اندر حق بیانی دی توفیق عطا فرمائے اس تو بعد تانوں مینوں سب نو اس دے اوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے اور اس جمعۃ المبارک تو بعد جڑا ماشاءاللہ اللہ تعالی دے فضل و کرم دے نال منگل آ رہا ہے منگل والے دن انشاءاللہ تعالی ماہ نور شہر سرور ربیع الاول شریف دی 12 تاریخ ہوئے گی 12 ربیع الاول کی نہ ہوتی اگر 12 ربیع الاول کی نہ ہوتی اگر کوئی شے بھی جہاں میں نہ آتی نظر ربیع الاول شریف دی 12ویں تاریخ دی ایسی عید اللہ تعالیٰ نے سانو عطا فرمائی ہے جڑی عید ساریاں عیداں دی جان عید ہے ساریاں خوشیاں دی جان خوشی ہے ساریاں عیداں دی اصل عید ساریاں خوشیاں دی اصل خوشی جس خوشی دے صدقے خدا نے سانو ساریاں خوشیاں عطا فرمائیاں جس عید دے صدقے خدا نے سانو ساریاں عیداں عطا فرمائیاں او عیداں دی عید خوشیاں دی خوشی 12 ربیع الاول شریف جڑی کہ منگل والے دن تشریف لے آ رہی ہے اس موقع دے اوتے سارے مسلماناں نو بہناں بھراواں نو اہل اسلام نو ود چڑھ کے جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے موقع دے اوتے خوشی دا اظہار کرنا چاہیے جشن میلاد النبی پر خوب خوشیاں کیجیے جشن میلاد النبی پر خوب خوشیاں کیجیے رحمت و بخشش کے دن بخشش کا سامہ کیجیے ربیع الاول شریف دی 12ویں تاریخ اور یہ منگل والا دن جڑا ہے یہ اس طرح سمجھو کہ جس طرح کہنے والا کہندا ہے کہ رسول اللہ کے تشریف لانے کا یہی دن ہے 12ویں تاریخ والا جڑا دن ہے رسول اللہ کے تشریف لانے کا یہی دن ہے مسلمان کے لیے خوشیاں منانے کا یہی دن ہے رسول اللہ کے تشریف لانے کا یہی دن ہے مسلمان کے لیے خوشیاں منانے کا یہی دن ہے حکیم الامت حضرت علامہ مفسر کرام مفسر قرآن مفتی احمد یار خان نائمی رحمت اللہ تعالی علیہ اپنے نعتیہ کلام دے وچوں ایک نعت دا ایک شعر ارشاد فرماندے نے کہ نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں ربیع الاول نثار تیری چہل پہل پر ہزاروں عیدیں ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں نصیب چمکے ہیں فرشیوں کے کہ عرش کے چاند آ رہے ہیں جھلک سے جن کی فلک ہے روشن
وہ شمس تشریف لا رہے ہیں، جلد سے جن کی فلک ہے روشن، وہ شمس تشریف لا رہے ہیں۔ رب العالمین دی ذات بابرکات اپنے پیارے محبوب، طالب و مطلوب، دانائے غیوب، محب و محبوب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زلف واللیل اور چہرہ والضحا دے وسیلہ جلیلہ دنال خدا تعالی سانو دونوں جہاناں وچ کامیابیاں عطا فرمائے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خوشی دے صدقے خدا تعالی سانو دین دیاں بھی ہزاراں خوشیاں نصیب کرے تے دنیا دیاں بھی ہزاراں خوشیاں نصیب فرمائے۔ قرآن پاک دے وچ اللہ رب العالمین دی ذات بابرکات نے ارشاد فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین، اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام، اساں تانوں سر دیاں زلفاں پاکاں تو لے کے پیراں دے جوڑیاں دی خاک مبارک تک سراپا سارے جہاناں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام سر دیاں زلفاں پاکاں تو لے کے سر دے تاج مبارک تو لے کے پیراں دیاں جوڑیاں دی خاک مبارک تک نبی کریم علیہ الصلوۃ والسلام دے جسم دے سارے حصے سارے جہاناں دے واسطے رحمت ہی رحمت نے۔ آپ دا تاج جہاناں دے واسطے رحمت، آپ دیاں زلفاں جہاناں دے واسطے رحمت، آپ دیاں اکھاں دی نظر جہاناں دے واسطے رحمت، آپ دے کناں مبارکاں دی سماعت جہاناں دے واسطے رحمت، آپ دی زبان مبارک دی فصاحت و بلاغت جہاناں دے واسطے رحمت، آپ دے چہرے دا نور مبارک جہاناں دے واسطے رحمت، آپ دا سینہ جہاناں دے واسطے رحمت، آپ دا پسینہ جہاناں دے واسطے رحمت، آپ دا مدینہ جہاناں دے واسطے رحمت، آپ دا جسم جہاناں دے واسطے رحمت، آپ دا علم جہاناں دے واسطے رحمت، آپ دا اسم جہاناں دے واسطے رحمت، اور آپ دا سارا جسم دے سارے اعضاء سارے جہاناں دے واسطے رحمت ہی رحمت نے۔ بلکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے جسم مبارک دے نال جڑی چیز لگ جاندی ہے، پاوے وہ جتی مبارک ہوئے تے پاوے وہ کوئی لباس مبارک ہوئے، وہ بھی جہاناں دے واسطے رحمت بن جاندی ہے۔ حتیٰ کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں مبارکاں دے جڑے جوڑے نے، یہ جوڑیاں دی خاک مبارک بھی جہاناں دے واسطے رحمت ہے، جنہاں دے بارے اعلیٰ حضرت امام محمد رضا خان رحمت اللہ تعالی علیہ دے بھائی غلام نبی صاحب آپ دے جوڑیاں دے متعلق اعلیٰ حضرت امام محمد رضا خان رحمت اللہ تعالی علیہ دے برادر مکرم حضرت امام حسن رضا خان رحمت اللہ تعالی علیہ ارشاد فرماتے نے، جو سر پہ رکھنے کو جو سر پہ رکھنے کو مل جائے نال پاک حضور، یعنی حضور علیہ الصلوۃ والسلام دے جوڑے مبارک سانو سر دے اوتے رکھن دا موقع مل جائے۔ دنیا دے بادشاہ دنیا دیاں حکومتاں دے تاج اپنے سر دے اوتے رکھ کے کہندے نے لوکو میں فلانے ملک دا بادشاہ ہاں، میں فلانے ملک دا بادشاہ ہاں، میں فلانے ملک دا بادشاہ ہاں۔ دنیا دا سکندر کہندا وے میں فلانے ملک دا بادشاہ ہاں، محمد مصطفیٰ دا کلندر کہندا وے اور تسی ویکھو میرے وال میرے سر دے اوتے دنیا دی بادشاہ دا تاج نہیں،
دنیا دی حکمرانی تے دنیا دی شہنشاہ دا تاج نہیں، میرے سر دے اوتے او جوڑے نے جنہاں جوڑیاں نو خدا دا عرش بھی ترسدا ہے۔ انہاں جوڑیاں دے بارے، انہاں نالین شریف دے بارے امام حسن رضا خان رحمت اللہ تعالی علیہ فرماندے نے، جو سر پہ رکھنے کو مل جائے نالے پا کے حضور، جو سر پہ رکھنے کو مل جائے نالے پا کے حضور، جو سر پہ رکھنے کو مل جائے نالے پا کے حضور، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں۔ جنہاں نے یہ سعادت حاصل کیتی حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے جوڑے مبارک دے بارے مسلم شریف دی حدیث سے پاک ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نو ارشاد فرمایا کہ ابو ہریرہ اے جوڑے لے جاؤ میرے تے جا کے لوکاں نو وکھا دو، میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں ہو کے آیا ہاں۔ کوئی بندہ ہو سکتا ہے شک کرے، یقین نہ کرے، اعتماد نہ کرے کہ تسی کتھوں آئے ہو تے کی کہندے ہو پے۔ حضور نے فرمایا ابو ہریرہ اے جوڑے میرے لے جاؤ تے جا کے لوکاں نو وکھائی آو، جنت دی خوشخبری سنائی آو۔ جہاں بھی کلمہ گو ملتا ہے، جہاں بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنے والا، دلوں زبانوں کلمہ پڑھنے والا، تانوں جہاں بھی ملتا وے انہاں نو میرے جوڑے وکھائی آو تے جنت دی خوشخبری سنائی آو۔ تے جوڑے اس واسطے دینا وا پیا کوئی بندہ یہ نہ کہے شاید اپنے کولو کہندے نے پے، تسی جوڑے مبارک وکھاؤ انہاں نو اے نشانی دے طور تے کہ میں واقعی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولو ہو کے آیا وا، اور حضور علیہ الصلوۃ والسلام نے ٹھیک ہے حضور علیہ الصلوۃ والسلام نے مینوں ارشاد فرمایا وے کہ اے ابو ہریرہ کوئی بندہ اگر نہ منے کہ انہوں کہہ دے دیکھ میں ہن نبی پاک علیہ السلام کولو ہو کے آیا وا، اور ہو کے آن دی دلیل اے وے کہ میرے ہتھاں وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جوڑے مبارک، جو سر پہ رکھنے کو مل جائے نالے پا کے حضور۔ سبحان اللہ، ذرا ذوق شوق دا مظاہرہ کرو ماشاءاللہ۔ منگل والے دن عید میلاد النبی تشریف لے آ رہی ہے، ایڈا سست معاملہ نہیں ہونا چاہیے۔ جنوں میرے نبی دی آن دی خوشی ہے نا، جنوں جنی خوشی ہے وہ اونے زیادہ ذوق نال کہہ رہے سبحان اللہ۔ جو سر پہ رکھنے کو مل جائے نالے پا کے حضور، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں۔ کون کہتا ہے کہ دنیا کا سکندر اچھا، ساری دنیا سے محمد کا کلندر اچھا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ہر شے جہان دے واسطے رحمت ہے، اور وہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دنیا تے آنا بھی رحمت ہے، دنیا کو جانا بھی رحمت ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دا آنا بھی رحمت ہے، حضور دا بولو حضور دا جانا بھی رحمت ہے۔
رحمت ہوئے تو خوشی کری دی، غمی تو نہیں کری دی، افسوس ہی نہیں کری دا، دکھ دا تعزیت دا اظہار تو نہیں کری دا، پھوڑی تو نہیں پانی دی، رحمت ہوئے تو خوشی کرنی چاہیے۔ میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حدیث پاک دے اندر، جے گھر دے وچ اللہ تعالی بچی عطا فرما دے اس گھر وچ خدا دیاں رحمتاں آ جاندیاں نے، دھی آ جاوے تے رحمت آ جاندی ہے، پتر آ جاوے تے خدا دا فضل آ جاندا ہے۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام رحمت نہیں بلکہ ساری رحمتاں دی رحمت نے، میرے نبی علیہ الصلوۃ والسلام فضل نہیں بلکہ سارے فضلاں تو بڑے فضل نے، ساری رحمتاں تو وڈی رحمت میرے آقا، سارے فضلاں تو وڈے فضل میرے آقا پروردگار عالم نے فرمایا وبشر المؤمنین بأن لهم من اللہ فضلا کبیرا۔ اے میرے محبوبہ میں تینوں رسول بنا کے بھیجا ہے، میں تینوں نبی بنا کے بھیجا ہے، میں تینوں سلطان بنا کے بھیجا ہے، میں تینوں برہان بنا کے بھیجا ہے، میں تینوں حاکم بنا کے بھیجا ہے، میں تینوں انسان کامل بنا کے بھیجا ہے۔ اے میرے محبوبہ میں تینوں بشیر و نذیر بنا کے بھیجا ہے، میں تینوں داعی اللہ بنا کے بھیجا ہے، میں تینوں شاہد و مبشر بنا کے بھیجا ہے۔ اے میرے محبوبہ میں تینوں سراج منیر بنا کے بھیجا ہے، میں تینوں فضل کبیر بنا کے بھیجا ہے۔ رب العالمین دی ذات بابرکات نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نو فضل بنا کے سارے فضلاں نالوں وڈا فضل، ساری رحمتاں نالوں وڈی رحمت بنا کے بھیجا وے۔ پروردگار عالم دی ذات بابرکات نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو بڑیاں شاناں تے بڑیاں عظمتاں تے بڑیاں رفعتاں عطا فرمائیاں نے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام جس وقت مکے وچ تشریف لیاؤندے نے، مکے وچ رنگ لگ جاندے نے، جدوں مدینے وچ تشریف لیاؤندے نے مدینے دیاں گلیاں بازاراں نوں رنگ لگ جاندے نے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام جدوں طائف دے بازاراں وچ جاندے نے تے طائف دے بازاراں نوں رنگ لگ جاندے نے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام جدوں جناب آمنہ دے کچے کوٹھے وچ تشریف لیاؤندے نے، او کچا کوٹھا ویر پروردگار عالم دے نور دے نال جگمگائے اٹھدا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام جدوں حضرت حلیمہ سعدیہ دے گھر تشریف لے جاندے نے، جناب حلیمہ سعدیہ دے گھر دے وچ وی لہراں بہراں لگ جاندیاں نے۔ کوئی کہندا وے جناب حلیمہ سعدیہ نے میرے نبی نو پالیا وے، ایک ظاہری معاملہ وے، حقیقت چیز اے وے، کوئی بندہ غلط فہمی دا شکار نہ ہو جاوے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو جناب حلیمہ سعدیہ نے دودھ پا پیا وے تے آپ نو پالیا وے حلیمہ سعدیہ نے۔ جس وقت حلیمہ سعدیہ دے گھر دے وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام تشریف نہیں سن لے کے گئے، اس وقت بھوکھاں نچدیاں سن پیاں، بھوکھاں نچدیاں سن پیاں جناب حلیمہ سعدیہ دے گھر دے اندر۔ بڑا فقر سی، بڑا فاقہ سی، بڑی غربت سی اور بڑیاں تنگ دستیاں چھائیاں ہوئیاں سن، حتیٰ کہ بکریاں دے تھڑاں دے وچوں دودھ بھی خشک ہو چکیا سی، اور پھر بڑیاں تنگ دستیاں تے بڑیاں مصیبتاں پریشانیاں، بڑے فاقے کشیاں، بڑیاں فاقے کشیاں آئیاں ہوئیاں سن۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام جدوں حلیمہ سعدیہ دے گھر دے اندر تشریف لے گئے تے پھر کی ہویا، ہر پاسے لہراں بہراں لگ جاندیاں نے، ہر پاسے لہراں بہراں لگ جاندیاں نے، حتیٰ کہ دیوا بالن دی بھی لوڑ نہیں پیندی، دیوا بالن دی بھی لوڑ نہیں پیندی، ایدے مکھ دا چانن ہی اینا ہوندا وے۔ حضور علیہ الصلوۃ والسلام دے چہرہ مبارکہ وچوں نور دیاں لاٹاں نکلدیاں نے، جناب حلیمہ سعدیہ دے گھر نوں روشن کر دیندیاں نے۔ گھر دے وچوں، مکان دے وچوں، کمرے وچوں، کمرے دے روشن داناں وچوں نور دیاں لاٹاں نکلدیاں نے، سیدھیاں آسماناں دے اوتے جاندیاں نے۔ ایک ظاہری معاملہ وے، جناب حلیمہ سعدیہ نے حضور علیہ الصلوۃ والسلام نوں دودھ پلا کے پالیا وے، حقیقت معاملہ اے وے حضرت حلیمہ سعدیہ نے نبی کریم علیہ السلام نوں نہیں پالیا بلکہ حضور علیہ الصلوۃ والسلام نے حلیمہ سعدیہ نوں پالیا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے حلیمہ سعدیہ نوں پالیا وے۔ ہے آمین
کنی خوشی ہے حضور دے آن دی، حضور دے آن دی کنی خوشی ہے، اس خوشی دی انتہا ہی کو نہیں، اس خوشی دی حادی کو نہیں کہ کنی کو اللہ تعالیٰ نے سانو خوشی عطا فرمائی کہ 1400 سال تو بعد 1400 سال تو بعد سانو اینی خوشی ہے جنہاں نے بغیر ویکھن تو کلمہ پڑھیا، جنہاں نے حضور علیہ الصلوۃ والسلام دا بغیر ویکھن تو کلمہ پڑھیا ہوئے، اپنے استاداں کو سنے ہیں، اپنے پیراں کو سنے ہیں، اپنے والدین دے کو سنے ہیں، اپنے بزرگاں کو حضور دیاں شاناں سنیاں نے، تے سانو 1400 سال تو بعد جنہاں نے بغیر ویکھن تو حضور دا کلمہ پڑھیا ہوئے انہاں نوں حضور دے آن دی اینی خوشی ہے تے 1400 سال پہلے صحابہ نوں کنی خوشی ہو گئی بھائیو تھلے حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ نوں حضور دے آن دی کنی خوشی ہو گئی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام خندق تے کھولتے ہیں، فاقہ کشی ہے، بھوک لگی ہوئی ہے، صحابہ کرام نے اور حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے پیٹ دے اوتے پتھر بنے ہوئے ہیں، بھوک دی وجہ تو پیٹ دے اوتے پتھر بنے ہوئے ہیں۔ اینی کو اس وقت فاقہ کشی ہوندی سی، ہفتہ ہفتہ 2-2 ہفتے، مہینہ مہینہ 2-2 مہینے صحابہ کرام دے چولیاں وچ اگ بھی نہیں سی بلدی ہوندی، کھجوراں تے گزارا ہوندا سی، چھواریاں دے اوتے گزارا ہوندا سی، خوہ دے پانیاں دے اوتے گزارا ہوندا سی، لیکن صحابہ کرام دی محبت و قربان جاؤ بھوکھیاں رہ کے بھی پیاسیاں رہ کے بھی نبی پاک علیہ السلام نال وفا کرتے، اینیاں تکلیفاں اینیاں پریشانیاں مصیبتاں برداشت کر کے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساتھ نہیں سن چھڑدے ہوندے، جنگ تے جانا پیا تے صحابہ کرام اگے اگے لگ جاندے سن، صحابہ کرام اگے کھلو جاندے سن، سینے استان کے اگے کھلو جاندے سن، جڑا تیر آئے گا پہلے ساڈے سینے تے وجے گا بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جاوے گا۔ اینی وفا جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا نبی کریم علیہ الصلوۃ والسلام دا چہرہ بتقاضا بشریت بھوک دی وجہ تو تھوڑا جہا مرجھایا ہویا وے، حضور علیہ الصلوۃ والسلام دا چہرہ مبارک مکھ مبارک تھوڑا جہا ڈھلا بھوک دی وجہ تو وہ بھی بتقاضا بشریت۔ جناب جابر دیکھ کے اپنے گھر گئے، اگو دیکھو صحابہ کرام نو کنی خوشی ہے، اور اے روایت حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ خصائص کبریٰ وچ تحریر فرماؤندے، اور امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ وہ بزرگ نے جنہاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جاگدیاں ہویا 75 مرتبہ اپنا دیدار کرایا، 75 مرتبہ اپنی زیارت دے نال مشرف فرمایا سی۔ گھر گئے جا کے آخیا کچھ کھان پین واسطے ہے وے؟ بیوی کہندی ہے کہ 4 کلو جو دا آٹا ہے، ایک بکری دا بچہ وے، جس طرح کہندے وہ کر لینے ہاں۔ جناب جابر نے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر ہو کے عرض کیتی یا رسول اللہ میرا دل چاہتا ہے تسی ساڈے گھر آو، جنہاں نو اے تانگے جنہاں نو اے طلب حضور ساڈے گھر تشریف لیاؤن، جنہاں نو تانگے جنہاں نو طلب حضور ساڈی محفل وچ تشریف لیاؤن، جنہاں نو تانگے جنہاں نو طلب جنہاں نو اے کھچے کہ نبی پاک علیہ السلام ساڈے خواب وچ تشریف لیاؤن، او مل کے آکھو سبحان اللہ۔ میرے گھر وی تسی آؤ، میرے گھر روشنی ہوگی، میرے گھر وی تسی آؤ، میرے گھر روشنی ہوگی، میرے گھر وی تسی آؤ، میرے گھر روشنی
یہ صحابہ کرام دا عقیدہ سی حضور جہے گھر تشریف لے جاندے نے انہاں دی قسمتاں چکمگا اٹھدیاں نے حضور جدوں مکے وچ آئے مکے دے درو دیوار چمکے نہیں تو جناب آمنہ کو فیصلہ کرا لینے ہاں اے ساڈے آقا دی امی جان تے ساڈی روحانی تو تے دادی جان تسی ارشاد فرماؤ جدو ساڈے آقا تہاڈی گود وچ تشریف لے آئے تسی اپنی آنکھاں نال کی ویکھیا سی تو جناب آمنہ فرماؤندیاں نے میں اپنے کچے کوٹھے وچ بیٹھی ہوئی سا دروازہ وجا ہوا سی تھلے کوئی چپساں نہیں سن پئیاں دیواراں نوں کوئی ٹائلاں نہیں سن لگیاں ہوئیاں کوئی چونا نہیں سی لگا ہویا کوئی ڈسٹیمپر نہیں سی ہویا کچیاں دیواراں تے کچی زمین تے اوتے کھجوراں دے پتیاں دا چھت جدوں میرا لال میری گود وچ تشریف لے آیا یہ نور دے نال میں اپنی آنکھاں نال ویکھیا یہ نور دا اینا چانن ہویا کہ میں کچے کوٹھے وچ بیٹھ کے شام دے محلہ نوں ویکھ لیا سی بلند آواز نال سارے بولو زندہ مرحبا مرحبا یا نبی یا نبی میں شام دیا محلہ دیکھ لیا سی کہ مشکات شریف دی حدیث پاک جاندہ نبی پاک نے صلاۃ والسلام جدو مدینے کی تشریف لے گئے کہ آپ دے منہ مبارک دے وچوں منہ مبارک دے دنداں دیاں ورناں دے وچوں نور دیاں لاٹاں نکلدیاں سن تے مدینے دے درو دیوار دے تے پیندیاں سن اے نور دیاں لاٹاں دی برکت نال مدینے دے درو دیوار بھی چمک جاندے سن میرے گھر وی تسی آؤ میرے گھر روشنی ہوگی میرے گھر میں
حضور کسی نہ کسی طریقے کسی نہ کسی سبب نال ساڈے گھر تشریف لیاؤ، پلے تو ساڈے کچھ بھی نہیں، لیکن حضور ساڈے گھر تشریف لیاؤ۔ حضور دی بارگاہ جا کے عرض کیتی یا رسول اللہ تسی تشریف لے آو، تواڈے یار تشریف لے آؤ تے میرا دل چاہتا ہے میرے گھر تسی تشریف لے آؤ تے آ کے میرے گھر وچ دعوت تناول فرما لو، میرا یہ دل کردا ہے۔ اج دا کھانا تہاڈا میرے گھر ہے، اج میں تہاڈی میزبانی کرنا چاہنا وا، اج میں تہاڈی مہمان نوازی کرنا چاہنا وا تے یا رسول اللہ میری دعوت نو قبول فرماؤ۔ اور کسی دی دعوت قبول کرنا نبی پاک علیہ السلام دی سنت ہے، ٹائم ہے قبول کر لو، نہیں ٹائم ہے تے معذرت کر لو، لیکن دعوت نو ٹھکرانا نہیں چاہیے۔ حضور تشریف لے ہو، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جناب جابر دی دعوت نو قبول فرما لیا۔ حضور نے جناب جابر دی دعوت نو بولو قبول فرما لیا۔ آپ نے فرمایا انج کرو، اے جن بھی صحابہ کرام نے نا اس میدان دے وچ سارے نو دعوت دے دو۔ تقریباً 1500 صحابہ کرام جنہاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعوت دے دتی۔ آپ نے فرمایا سب کے سب چلو جابر کے گھر، آپ نے فرمایا سب کے سب چلو جابر کے گھر، آپ نے فرمایا سب کے سب چلو جابر کے گھر، آج دعوت صابروں کی ہے میرے صابر کے گھر، آج دعوت صابروں کی ہے میرے صابر کے گھر۔ جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ واپس تشریف لے آئے، آپ نے بکری دا بچہ ذبح کیتا، وہ 4 کلو جو دا آٹا اپنی بیوی نو دیتا۔ جناب جابر نے بکری دا بچہ جب ذبح کیتا، حضرت جابر دی بیوی محترمہ آٹا گن کے روٹیاں پکانا شروع کرن لگیاں نے، پر آپ نے فرمایا ٹھہر جاؤ۔ حضور نبی کریم علیہ السلام دے اے عاشق حضور دے میزبان مہمان نواز، آپ دی آنکھاں وچ آنسو آ گئے، آپ دا چہرہ غمگین تے پریشان ہے۔ جناب جابر دی بیوی پوچھدی ہے کیوں پریشان ہوا ہے میرے سر دے تاج، کیوں غمزدگی دا عالم طاری ہویا ہے، کیوں پریشان ہو، کیوں غم و حزن دا شکار ہو چکے ہو؟ آپ نے فرمایا میں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دعوت دیتی سی، عرض کیتی سی یا رسول اللہ تسی تشریف لے آو، تواڈے چارے یار تشریف لے آؤ، آ کے کھانا تناول فرما لو، لیکن نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات نے سارے صحابہ کرام نو مدعو کر دیتا ہے، سارے صحابہ نو انوائٹ کر دیتا ہے، سارے صحابہ نو دعوت دے دیتی ہے۔ تے میں سوچی یہ پیا ہویا وا انہاں کو کھانا 1500 صحابہ نو کتھے پورا آوے گا؟ یہ 4 کلو چود آیا تھا 1500 صحابہ نو کیویں پورا آوے گا؟ یہ بکری دا بچہ دا سالن 1500 صحابہ نو کیویں پورا آوے گا؟ جناب جابر دی بیوی کہندیاں نے اے میرے سر دے تاج تانوں پریشان ہون دی کوئی ضرورت نہیں، جڑے لہون گے کھوان گے یا پی لہون والا جانے یا کھواؤن والا جانے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔
زندہ سرکار کی آمد، مرحبا لجپال کی آمد، مرحبا مکی کی آمد، ہاتھ کھڑے کر کے مدنی کی آمد، مرحبا نعرہ رسالت، یا رسول نعرہ تحقیق، حق ہے۔ نعرہ حیدری، یا عقیدہ انہوں نے سی اللہ جانے تے اللہ دا رسول جانے، سانو پریشان ہونے کی لوڑ ہی کون، سانو کی لوڑ ہے پریشان، سانو کی لوڑ ہے ٹینشن لین دی۔ میں پہلے بھی میرا یقین ہے سی، سبحان اللہ، سبحان اللہ، پہلے بھی اس فقیر جوید القادری دا یقین ہے سی کہ ساڈے آقا ساڈیاں لجاں رکھدے نے، سبحان اللہ، سبحان اللہ، لیکن 5 تاریخ نو میں اپنی آنکھاں نال ویکھ لیا سبحان اللہ، حضور علیہ الصلوۃ والسلام واقعی اپنے غلاماں دی دستگیری فرماؤندے۔ میں 2-4 لفظاں وچ سارے دوست احباب دا شکریہ بھی ادا کرنا وا، جنہ بزرگاں نے، جنہ دوستاں نے، جنہ نمازیاں نے، جنہ محلے داراں نے میری بچی دے نکاح دے معاملے وچ تعاون فرمایا ہے، میں سب دا شکریہ ادا کرنا وا، سب نو اللہ تعالیٰ اس طرح تے کامیابیاں عطا فرمائے۔ اور پھر کئی میرے ایسے شاگرد نے جنہ نے اپنا نام لین تو مینوں منع کیتا وے، انہاں شاگرداں دا بھی میں شکریہ ادا کرنا وا جنہ نے شادی ہال دے وچ میری کنڈ نہیں لگن دتی اور میرے سر دے اوتے اپنی وفا دی چھاں کر کے رکھی ہے کہ پریشان ہونے دی کوئی ضرورت نہیں، اللہ تے اللہ دے رسول ساری مدد فرمان گے۔ 2-4 لفظ سماعت فرماؤ، تقریباً میں 300 بندے کا انتظام کیتا سی، 300 بندے کا انتظام کیتا سی تے جڑے گئے انہوں نے ویکھو کم از کم بندہ 400-450 دے قریب بندہ سی، 400-450 دے قریب بندہ سی، لیکن اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات دے اوتے درود و سلام کی کثرت رکھی اور حضور دی بارگاہ سے ہر وقت کر دے رہے۔ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال تے حضور دی نگاہ عنایت دے نال کھانا کٹیا نہیں سی بلکہ کھانا ود گیا سی، کھانا کٹیا نہیں سی بلکہ کھانا ود گیا سی۔ اس واسطے نبی کریم علیہ السلام نو کوئی دلوں پکار کے تے دیکھے میرا نبی اج بھی مدد فرماوندا ہے۔ میں تو نادان تھا، میں تو نادان تھا، دانستہ بھی کیا کیا نہ کیا، میں تو بڑا گنہگار ہاں، میں تو بڑا بدعمال ہاں، میں تو بڑا سیاکار ہاں، میں تو اس کرم دے قابل ہی نہیں سا جڑا کرم حضور نے میرے اوتے فرما دیتا ہے۔ میں تو نادان تھا، دانستہ بھی کیا کیا نہ کیا، میں تو نادان تھا، دانستہ بھی کیا کیا نہ کیا، لاج رکھ لی میری سرکار نے رسوا نہ کیا، لاج رکھ لی میری سرکار نے رسوا نہ کیا، لاج رکھ لی میری سرکار نے رسوا نہ، جناب بھی اہلیہ محترمہ فرماؤندیاں نے اے میرے سر دے تاج سانوں کی ضرورت ہے ٹینشن لین دی، اللہ جانے اللہ دا، بولو اللہ جانے اللہ دا، رسول جانے۔ بکری دا بچہ ذبح کیتا، بچے سن 2 پتہ نہیں سی، کم سن دی عمر سی، بچپن دا زمانہ سی، وڈے بچے نے کہا چل جس طرح ساڈے باپ نے کیتا ہونا اسی بھی کریے، اسی بھی کریے۔ بچے سن پتہ نہیں سی، مکان دی پچھلی سائڈ تے لے جا کے وڈے بچے نے چھوٹے بچے نے ذبح کر دیتا، چیخ نکلی تے ماں دوڑی گئی، کی ہو گیا میرے بچے نو؟ بچے دی چیخ نکلی تے ماں فٹافٹ سارے کام کر کے دوڑ گئی، کی ہو گیا میرے بچے نو؟ امتی دی چیخ نکل دی ہے، نبی متی نہیں وہ دوڑتا دوڑتا
روحانی طور پہ مدینیوں میرے نبی علیہ الصلوۃ والسلام کرم فرماؤندے نے ماں نے وڈے بچے کو پھڑن کا ارادہ کیتا بھجی دوڑی اپنے وڈے بچے دے پیچھے چڑھ گیا چھت دے اوتے چڑھا تے ماں پیچھے تے پتر اگے اگوں رستہ نہ لبا تے بچہ گیا تھلے ڈگ وہی بھی روح برباد ہو گئی دونوں بچے شہید ہو گئے دونوں بچے بولو شہید ہو گئے کہ جناب جابر نے اپنی بیوی نے فرمایا خبردار منہ وچوں بے صبری دا مظاہرہ نہیں ہونا چاہیے کہ اکھاں وچوں اتھرو نہیں آنے چاہیے چہرے دے اتنے معلوم نہیں ہونا چاہیے انہاں دے گھر وچ 2 لاشاں پئیاں ہوئیاں نے چہرے دے اتوں معلوم نہیں ہونا چاہیے انہاں دے گھر 2 لاشاں 2 میتاں پئیاں ہوئیاں نے خبردار منہ بند کر لے کسی اگے گل نہیں کرنی تینوں پتا دے یا مینوں پتا دے یا اللہ تعالی دی ذات بابرکات میں پتا دے ایک گل کرو باہر نکل گئی نا تے اج جڑا موقع سانو اللہ تعالی نے عطا فرمانا ہے شاید پھر موقع ملے یا نہ ملے اج ساڈے گھر عرشاں دا پرونا تے جنتاں دا لاڑا تے شب اسرا دا دولہا آیا رہا ہے تے جے گل گئی باہر نکل تے ساڈے گھر وچ اج حضور دی تشریف آوری کتنے ملتوی نہ ہو جاوے ساڈیاں ساریاں خوشیاں ساڈیاں ساریاں غمیاں اے ایک پتر کی 2 پتر کی نے اگر خدا تعالی سانو 1000 پتر بھی عطا فرماوے اے فوت ہو جان شہید ہو جان انہاں سارے پتراں دیاں غمیاں اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن دی خوشی تو قربان کرنے واسطے تیار کروں تیرے نام پہ جان فدا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جو دو جہاں فدا 2 جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کرو رو جہاں نہیں بلغل اولا بکمال پڑھیے بلغل اولا ذوق شوق دا مظاہرہ ہونا چاہیے میں پڑھو مل کے بلغل اولا گونج پینی چاہیے جس طرح سنیا دی گونج پہ ہوتی ہے مل کے پڑھو بلغل اولا نہیں کا شفا تجا بے جمال نہیں حسنت جمی خصال صلو علیہ بلغل اولا صبر شکر کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر ہوئے عرض کیتی یا رسول اللہ دعوت تیار ہو گئی ہے تشریف لے آؤ حضور دعوت تیار ہو گئی ہے تشریف لے آؤ اگے اگے مدینے دا لاڑا تے پیچھے 1500 صحابہ کرام دا جلوس تے جا کے تے رہے جناب جابر دے گھر کیسا وقت ہوئے گا کیسی گھڑی ہوئے گی کیسا سما ہوئے گا پیچھے 1500 صحابہ کرام دا جلوس تے آگے آگے شب اسرا دا دولہا تے جنتاں دا لاڑا تے مدینے دا تاجدار تے عرب دا شہنشاہ تے ساری خدائی دا مالک اگے اگے ہوئے گا تے جناب جابر دے گھر جدوں حضور نے قدم رنجا فرمایا ہوئے گا تے میں تے کہنا جناب جابر دے دل دی جڑی کیفیت ہے وہ اللہ جاندا یا اللہ تعالی دے رسول جاندا اج ساڈے گھر وچ کوئی پرونا آ جاوے ساڈا بڑا مہربان پرونا آ جائے کنا جا چڑھدا ہے کنا جا چڑھدا ہے سانو بٹھان واسطے تھاں نہیں لبدی اسی اپنے اس پرونے نو کتنے بٹھائیے انہاں جا چڑھدا وے
تے جدوں جناب جابر دے گھر وچ عرشاں دے پرونے تشریف لے گئے ہون گے تے پھر جناب جابر دے گھر دی قسمت دا ستارہ کیوں نہیں چمکیا ہوے گا؟ نصیب چمکے ہیں فرشتوں کے کہ عرش کے چاند آ رہے ہیں، جھلک سے جن کی فلک ہے روشن وہ شمس تشریف لا رہے ہیں۔ دعوت اگے آ گئی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جابر تیرے بچے کتنے نے؟ سبحان اللہ اینا پیار سی نبی پاک علیہ السلام نے بچیاں دے نال۔ اج کل تے وڈے وڈے نا سلام نہیں لیندے، چپ کر کے کولوں دینا بھی جاندے نے، بلاؤن واسطے تیار نہیں۔ اینا غرور تے تکبر دلاں وچ بھر کے آوے کہ سلام لین واسطے تیار نہیں۔ لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں گلیاں بازاراں چ گزرتے ہوندے سن، چھوٹے چھوٹے بچے نال سلام لیندے ہوندے سن، نکے نکے بچیاں دے نال سلام لیندے ہوندے سن۔ فرمایا جابر تیرے بچے کتنے نے؟ پتہ تے ایسی خدا تعالی دی ذات بابرکات نے علم غیب دے خزانے عطا فرمائے، علم غیب دے خزانے خدا تعالی نے حضور نو عطا فرمائے۔ پتہ تے ایسی ایک ظاہری چیز بھی تے ظاہری تقاضا بھی تے پورا ہونا سی نا۔ جابر تیرے بچے کتنے نے؟ حضور ایتھے نے کتنے تسی کھانا تناول فرماؤ۔ دوسری مرتبہ پھر پوچھا جابر تیرے بچے کتنے نے؟ حضور ایتھے کتنے نے تسی کھانا تناول فرماؤ۔ دو ترے مرتبہ پوچھا، جناب جابر نے یہی جواب دیتا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پہلے نمبر تے اپنے صحابہ کرام نو کھلایا۔ اینے نے صحابہ دی چوکی بیٹھے، اینے نے صحابہ دی چوکی بیٹھے، وہ کھا کے چلے گئے، پھر دوسرے صحابہ پھر دوسری جماعت، پھر تیسری جماعت، پھر چوتھی جماعت، پھر پنجویں جماعت، پھر چھویں جماعت۔ آخر جو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہن میں کھانا کھانا وا تے پہلے دسو تہاڈے بچے کتنے نے؟ اصرار کیتا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنی دیر تک تیرے بچے نہیں ہون گے محمد اونی دیر تک کھانا تناول نہیں فرمائے گا۔ آخرکار مجبور ہو کے حضور دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ آؤ میرے اندر تشریف لے آؤ۔ جناب حبیبی کی بریہ علیہ الصلوۃ والسلام جدوں جناب جابر دے پچھلے اندر تشریف لے گئے، عرض کیتی یا رسول اللہ آ میرے دو لال پے ہوئے، یہ شہید ہو گئے نے، یہ شہید ہو گئے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جابر دے بچیو قوم باذن اللہ اٹھ کے کھڑے ہو جاؤ اللہ تعالی دے حکم دے نال۔ قرآن پاک جاندے نا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام مردے زندہ کردے ہوندے سن۔ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، قرآن پاک تیسرا سپارہ جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے قوم باذن اللہ ہم مردیا اٹھ پہ اللہ دے حکم دے نال۔ تے عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے او نے جنہاں نے مسجد اقصی وچ ساڈے آقا دے پیچھے نماز ادا کیتی ہے۔ تے جے مقتدی دے معجزات ہے کمال ہے تے پھر نبی پاک علیہ السلام جڑے سارے نبیوں دے امام نے انہاں دے معجزات کا کی کمال ہوے گا۔ عیسیٰ کے معجزوں نے مردے جلا دیے ہیں، محمد کے معجزوں نے مسیحا بنا دیے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا قم باذن اللہ، اٹھو اللہ کے حکم دے نال۔ بچے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آواز سندیاں ساری زندہ ہو کے کھڑے ہو گئے۔ تے پھر جدوں بچہ ستا پہ اٹھے نا، بچہ جدوں جہی چیز دے نال کھیڈدا کھیڈدا سو جاندا نا، اٹھدیاں ساری وہ چیز نہ ملے بچے نو تو کہندا ہے ابا میری فلانی چیز کتنے وے، امبی میری فلانی چیز کتنے وے، میرا فلانا کھڈونا کتنے وے۔ یہ اٹھدیاں ساری بچے کہندے نے ساری فلانی شے کتنے وے، بچے رولا پا لیندے نے۔ کہ جناب جابر دے بچیاں نو بکری دے بچے نال بڑا پیار سی، بکری دے بچے نال جناب جابر دے بچے نو بڑا پیار سی۔ عرض کیتی حضور بکری دا بچہ کتنے وے جس نال اسی کھیڈدے ہوندے سا؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے نال بیٹھ کے کھانا کھاؤ تو انہوں بکری دا بچہ بھی مل جائے گا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے کھانا تناول فرمایا سارے صحابہ سارے سالن دیاں گوشت دیاں ہڈیاں جڑیاں نے کٹھیاں کرو تے کٹھیاں کر کے ایس دسترخوان دے اوتے لا دو، رکھ دو۔ ساریاں ہڈیاں صحابہ کرام نے کٹھیاں کیتیاں دسترخوان دے اوتے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سامنے رکھ دتیاں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ید اللہ والا ہاتھ پھیریا، بکری دا بچہ زندہ ہو کے کھڑا ہو گیا۔ جناب امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ نے خصائص کبریٰ وچ چیز لکھی،
اے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے آن دی کنی خوشی تھی، اپنے بچیاں دیاں غمیاں حضور دی آن دی خوشی دے اوتے قربان کر دتی۔ تے اج ساڈی بھی محبت دا تقاضا تاں پورا ہوندا وے جے 12 ربیع الاول شریف منگل والے دن صبح 8 بجے تو پہلے جامع مسجد قمر الاسلام میں حاضر ہوو گے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلاد دے جلوس وچ شامل ہو کے خوشی دا اظہار کرو گے۔ تے پھر میں آخر جو عرض کراں گا محبوب دا میلہ محبوب دا میلہ محبوب دا میلہ محبوب دا میلہ میں بلو سجائی رکھنا او دے آن دا ویلا میں بلو سجائی رکھنا او دے آن دا ویلا پڑھیے او دے آن لائے او دے آن دا چنڈیاں لا لو چنڈے لا لو کمکے میں لا لو اے 12 ربیع الاول شریف تو پہلے اپنے گھراں دے وچ اپنی چھتاں دے اوتے جھنڈے بھی لا لو چنڈیاں بھی لا لو کمکمے بھی لا لو مرچاں بھی لا لو چراغاں بھی کر لو گلیاں بھی سجا لو بازار بھی سجا لو جتھوں جتھوں جلوس لگنا وے میلاد دا او بازار بھی سجا لو دوجے چوک بھی سجا لو سارا محلہ علی اصغر کالونی سجا لو کیوں اس واسطے او دے آن دا لائے او دے آن اور بہت سارے مل کے او دے آن لائے میں بنو سجائی رکھنا او دے آن دا واخر دعوانا الحمدللہ رب العالمین۔